السلام علیکم ناظرین تسیں دیکھدے پے وسیب ٹی وی تے وسیب نیوز بلٹن نال میں ہاں آبدا خان بلٹن دا آغاز ہیڈ لائنز تو کراچی اچ نوری آباد دے نال تیز ٹرالر ڈرائیور دے قابو تو باہر تھی تے کار تے چڑھ گیا کار سوار ترے بندے جاں بحق تے ترے زخمی تھی گے لاشاں تے زخمی قریبی ہسپتال منتقل حادثے دا شکار بندے کراچی تو حیدرآباد ویلے پہ ہن کراچی اچ بلدیا ٹاؤن رائس بورٹ اچ گھر اچ داخل تھی تے فائرنگ ایک بندہ جاں بحق خواجہ اجمیر نگری اچ پولیس مقابلے ایک ملزم زخمی حالت اچ گرفتار رینجر تے پولیس دا پی آئی بی دے مختلف علاقے کامبنگ آپریشن کوئی گرفتاری عمل اچ نہ آئی سب سے بڑا چابی والا کھلونا کوئی نظر نہیں آتا آج بھی نئی چابی لگا دی جائے تو یہ کھلونا اسی طرح سے پھر گھومنا شروع ہو جائے گا بلاول دے مخالفین تے وار میاں صاحب چابی والا کھلونا قرار آکھیا ہن بھی چابی لا دیتی ونجے تا اے کھلونا گھمن لگ سی کپتان تے بھی تیر اندازی آکھیا کتھے نمک ہے پر پختونخوا او کھیر تے ماکی دیا نہراں کتھاں ہن کپتان دا مشن کراچی جاری پیپلز پارٹی کو نشانے تے رکھ گدا بلاول بھٹو دسامے 10 سال اچ کراچی تے سندھ کیا تبدیلی آئی کدیں والد تو پوچھا بغیر محنت ارب پتی کیویں بڑھ گئے عمران خان دا سوال نواز شریف تے زرداری ملکی حالات دے ذمہ دار قرار 2018 دے انتخابات وچ دوہے دیاں وکٹاں سٹڑ دا عزم